تے تر جانا سب رنگ رنگیلے تے نام خدا دا رہنا دم دم نال محمد بخشا اسی اللہ اللہ کہنا تے اے دنیا دن چار دہاڑے تے کیے تھوں لے جانا کر لو راضی ماں پہ یارو تے جے تسا جنت جانا کر لو راضی ماں پیو یارو تے جے تسا جنت جانا تے پائی پائیاں دے ویری ہوندے پائی پائیاں دے ویری ہوندے تے پائی پائیاں دیاں باوا باپ نصر دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں تے باپ نصر دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں تے تر گئے یار دلانے جانی تے وطنوں چک مہارا اجڑی بستی وہ نظری آوے اجڑی بستی نظری آوے تے کنڈ کیتی جد یارا اجڑی بستی وہ نظری آوے تے کنڈ کیتی جد یارا تے لیو یار حوالے رب دے تے لمبی پئی جدائی رب ملایا پھر ملائیں گے تے لیو یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بہت ساری 18 سے 20 کتابیں لکھی اور لاسٹ پہ لکھ کر کیا کہتے ہیں بہت ہی خوبصورت سماعت کیجئے تے بس کر میاں محمد بخشا موڑ لے قلم دا کوڑا ساری عمر اے دکھ نہیں مکنے ساری عمر اے دکھ نہیں مکنے تے پیچھے رہ گیا ورکا تھوڑا ساری عمر اے دکھ نہیں مکنے تے پیچھے رہ گیا ورکا تھوڑا تے لپی بکی مٹی پاندے تے کر دے ٹیر اچھیرا مڑ دوائی کرنو آندے مڑ دوائی کرنو آندے تے مڑ نہیں پاندے پھیرا مڑ دوائی کرنو آندے تے مڑ نہیں پاندے پھیرا اے دنیا ایک
مسافر کھانا کیے تھولے جانا کر لو راضی او کملی والا کر لو راضی او کملی والا تے جے تسا جنت جانا کر لو راضی او کملی والا تے جے تسا جنت جانا تو ضرور اس کو شیئر کیجئے گا تمام دوست احباب۔ جزاک اللہ۔